شافی محشر ساقی کوثر ذات سراج منیر دیے شافی محشر ساقی کوثر ذات سراج منیر دیے ہونی کل قبول سفارش اہل حدیثاں دے پیر دیے شافی محشر ساقی کوثر چھڈ کے نبی محمد عربی دس کل نو کدرے جاویں گا پیر امام بزرگ دا رٹا کنی دیر تلاویں گا عمل تے مہر امام ولی دی عمل تے مہر امام ولی دی کل نو پھڑیا جاویں گا ہونی قائم کچہری جس دن اس علیم خبیر دیے شافی محشر ساقی کوثر اہل حدیثاں پیرو پڑیا جس دا کوئی ناسانی ہے سیرت اکمل صورت اجمل سیرت اکمل صورت اجمل او محبوب ربانی ہے ہادی مرشد کامل اکمل ہادی مرشد کامل اکمل او تفسیر قرآنی ہے نبیاں دی اس کوٹھی اندر مدنی اٹ اخیر دیے شافی محشر ساقی کوثر ذات سراج